جس کا ختم نبوت پر ایمان نہیں، رب کعبہ کی قسم وہ مسلمان نہیں۔ حضرات گرامی قدر، جو احباب پنڈال کے آس پاس پھر رہے ہیں وہ پنڈال میں تشریف لے آئیں، جو کھانا کھانے سے فارغ ہو چکے ہیں وہ بھی تشریف لے آئیں۔ اب آپ کے سامنے خطاب فرمانے کے لیے تشریف لا رہے ہیں شیر ربانی، حق و صداقت کی نشانی، اہل حدیث سٹیج کے بلبل خطیب تشریف لاتے ہیں جناب محترم حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مبارکباد دے مستحق نے اہل حدیث یوتھ فورس دے جانباز، اہل حدیث یوتھ فورس دے شہباز اور مبارکباد دے مستحق نے اہل حدیث یوتھ فورس دے سالار کہ جنہاں نے اپنی تاریخ نو اور تاریخی روایات نو الحمدللہ زندہ رکھے ہے۔ پورے ملک دے اندر کریا کریا، بستی بستی، نگر نگر اور شہر شہر ختم نبوت دا پیغام پہنچا رہے نے، اور اہل سرگودا مرکزی جمعیت اہل حدیث دے اکابرین مبارکباد دے مستحق نے کہ الحمدللہ اجے تسی اپنی تاریخ دے امین ہو۔ اللہ اپنی رحمت دے نال اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دے لال علیہ الصلاۃ والسلام آپ دی ذات گرامی نو
بہت ساریاں خصوصیات دے نال نوازیا، کچھ خصوصیات دا تعلق دنیا دی زندگی نال ہے اور کچھ خصوصیات دا تعلق آخرت دے نال ہے۔ میرا ایمان اور ہر مسلمان دا اے یقین اور دعوی کہ دنیا دے اندر آمنہ دے لال علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے جن صفات نال مالا مال فرمایا، جن صفات دے نال ہم کنار فرمایا، او بھی رب العالمین نے آپ نو تمام دنیا دے انساناں نالوں ممتاز بنایا، اور آخرت دے اندر جو آپ دیاں خصوصیات نے اللہ ذوالجلال والاکرام نے او دے لحاظ نال بھی آپ نو سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ اور بہتر بنایا۔ پروانیوں قرآن دیو آؤ ذرا غور فرمان، پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر جو خصوصیات عطا فرمائیاں، قرآن دے الفاظ دے ذرا غور فرمانا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے ایک عظیم ایک بہترین صفت ایسی عطا فرمائی، اور او دا اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے اے شرف اے صفت فضیلت عطا فرمائے۔ اللہ نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو معصوم عن الخطا بنا دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے ایک اور صفت عطا فرمائے اور اعلان فرمایا رب العالمین نے۔ اللہ ذوالجلال فرماندے نے لا امرو کا، دنیا دے اندر بڑے بڑے علماء آئے، اولیاء بھی آئے، اتقیاء بھی آئے، صلحاء بھی آئے، فضلاء بھی آئے، شیوخ الحدیث بھی آئے۔ اللہ ذوالجلال نے کسے نو اے شرف اور اعزاز نہیں عطا فرمایا جو آمنہ دے در یتیم علیہ السلام نو عطا فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لا امرو کا انہم لفی سکراتہم یعمہون۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی ذات گرامی، لا امرو کا او سرگودے دے رہن والیوں، شہینہ دے شہر دے باسیوں، پورے پنجاب تو اللہ دی توفیق نال تشریف لے آنے والوں، پیارے پیغمبر علیہ السلام دی عظمت تے ذرا غور فرمانا۔ اللہ فرماندے نے لا امرو کا، اے میرے محبوب پیغمبر مینوں تواڈی ساری زندگی دی قسم ہے، عمر دی قسم ہے، کی معنی بنے گا لا امرو کا؟ سونیا مینوں تواڈے بچپن دی قسم ہے، لا امرو کا تواڈی جوانی دی قسم ہے، لا امرو کا تواڈے بڑھاپے دی قسم ہے، لا امرو کا تواڈی جلوت دی قسم ہے، لا امرو کا تواڈی خلوت دی قسم ہے، لا امرو کا تواڈے سچے کردار دی قسم ہے، لا امرو کا تواڈے اچے اخلاق دی قسم ہے، لا امرو کا انہم لفی سکراتہم یعمہون۔
اللہ دے پاک پیغمبر دی صفت اے وے میرے رب نے میرے نبی دی ساری زندگی پاک دی قسم اٹھائی ہے سبحان اللہ اتنی اعلیٰ ذات کائنات اندر ساڈا ایمان آئی بھی نہیں اور اتنی اعلیٰ ذات میرے پاک پیغمبر علیہ السلام دے بعد آنی بھی نہیں اور آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام آپ دی عزت و عظمت و رفعت ذرا غور فرمانا اللہ ذوالجلال والی کرام نے ساری کائنات نالو افضل کیویں بنایا اللہ دے علم اندر میرے پاک پیغمبر علیہ السلام کدوں تو نبی بلکہ خاتم النبیین نے اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی فرماندے نا کاف کون دیا منزلہ پہلی ایسر کاف کون دیا منزلہ پہلی ایسر تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے آیا سرگودیو آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی سمسام زمینوں پاگ لگ گئے سمسام زمینوں پاگ لگ گئے تے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی میرے آقا علیہ السلام دنیا دے اندر اللہ نے جو پیارے پیغمبر علیہ السلام نو صفات عطا فرمائیا قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد قرآن میں تیری عظمت تو صدقے جاوا اور سارا جہان تیری عظمت تو کول کماوا تے حق ادا نہ ہوئے اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد صلی اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ نے میرے پاک پیغمبر نو ایک ایوی صفت عطا فرمائی ہے سونیا اسا نبوت رسالت دا دروازہ تیا ہن قیامت دیاں دیواراں تک تواڈے تے نبوت رسالت دا دروازہ بند کر دیتا میں ایک سوال کرنا چاہنا میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کہ میں پیارے پیغمبر علیہ السلام آپ نو عظمت دے لحاظ نال ویکھاں اللہ نے میرے پاک پیغمبر نو سب نالوں آلہ بنایا جے میں پیغمبر دی صداقت نو ویکھاں آپ دی صداقت سب نالوں آلہ جے میں مصطفیٰ دی عدالت نو ویکھاں آپ دی عدالت سب نالوں آلہ جے میں پیارے پیغمبر دا حسن و جمال ویکھاں آپ دا حسن و جمال سب نالوں آلہ جے میں پیارے پیغمبر دی جلوت ویکھاں آپ دی جلوت سب نالوں آلہ جے میں مصطفیٰ دی خلوت ویکھاں آپ دی خلوت سب نالوں آلہ اور پھر میرا سوال ہے کہ کیڑا کوئی نقص تساں نبی وچ ڈٹھا اور کیڑا کوئی نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی
کیڑا کوئی نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی نسبت توڑ مدینے والوں نسبت توڑ مدینے والوں تے رب وے دے نال جوڑی کیڑا کوئی نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی اور نسبت توڑ محمد والوں تے مرزے دے نال جوڑی اور میرے آقا وچ ایمان نہ دسو کو کمی ہے وے بولو اوے ہولی ہولی بول دو تہاڈی آواز اسٹیج تک نہیں آ رہی تے باغ تو باہر کس طرح جانی ہے نبی تو اللہ کوئی ذات ہے وے میرے مصطفیٰ وچ کوئی کمی معاذ اللہ ہے وے ہے ہی نہیں اور کیڑے ویلے یاد آئے علامہ شہید رحمت اللہ علیہ انہوں نے سچ فرمایا سی کہ سانو بھی اپنے گریبان دے اندر جھانکنا چاہیے او تے بے وقوف تے دجال تے لانتی پرلے درجے دا او تے دعویٰ نبوت کر بیٹھا اپنے آپ نو نبی کہہ بیٹھا اور جنہ اپنے امامہ نو نبی دا لقب تے نہیں دیتا نبی دا اعلان تے نہیں کیتا لیکن مصطفیٰ علیہ السلام دے فرمان دے مقابلے اندر اپنے مولوی اپنے خطیب اپنے بزرگ اپنے عالم دین نو ترجیح دیندا اہل حدیث نو اللہ ذوالجلال والی کرام نے اور لوگوں شرف عطا فرمایا الحمدللہ کہ مصطفیٰ علیہ السلام دی ختم نبوت دے پہرے دار اور آمینہ دے لال دی ختم نبوت دے چوکی دار نے تے اہل حدیث نے بولو چوکی دار نے تے اہل حدیث نے اور الحمدللہ اہل حدیث نو اللہ نے شرف عطا فرمایا ایک ختم نبوت دا دروازہ جو عرش والے نے اپنے مصطفیٰ علیہ السلام تے بند کر دیتا ہے اس دروازے دی چوکی داری ہاں کتے جناب شیخ الاسلام مولانا ثناء اللہ امر شری رحمت اللہ علیہ کر دے گا اس دروازہ ختم نبوت دی چوکی داری کتے محدث نذیر حسین دہلوی کر دے گا رحمت اللہ علیہ اس دروازے دی چوکی داری کتے حضرت علامہ شہید کر دے گا اس دروازے دی چوکی داری حضرت یزدانی شہید کر دے گا اور آج اس دروازے دی چوکی داری اہل حدیث دا بچہ حضرت ساجد میر دی قیادت دے اندر کر رہا اور انشاءاللہ الرحمن اپنے رب نالے وعدہ کرو کہ جب تک زندہ رہاں گے ختم نبوت دی چوکی داری کرتے رہاں گے نعرہ تکبیر شان مصطفیٰ ہاتھ چوکے شان مصطفیٰ مقام مصطفیٰ اور گل سنو سنائی صاحب ماشاءاللہ تشریف فرمانے مناظر اسلام مولانا سبتین شاہ نقوی حافظہ اللہ اور میزبان موجود نے تے روٹی تے انہاں میرا واہ پکائی ہے تسی انج پریشان بیٹھے ہو جی میں دم کران آئے ہو تے تہاڈی واری نہیں آن ڈئی ایڈے پریشان ہو کے نہ بیٹھیا کرو توجہ فرمانا ذرا اسی اس دروازے دی چوکی داری ساڈے وڈیاں کیتی ساڈے اسلاف نے کیتی ساڈے اکابرین نے کیتی اور جب تک ساڈی جند وچ جانے کرتے رہاں گے اسی نہیں تے ساڈیاں اولاداں او نہیں تے انہاں دیاں اولاداں اہل حدیث ختم نبوت واسطے مر جان واسطے تیار نے اور تیار ہو گج کے بولو تیار ہو انشاءاللہ الرحمن اور آؤ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا اور پاک پیغمبر علیہ السلام تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیا بارشاہ نازل فرمانا صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم
آمینہ دے لال علیہ السلام اے آپ نو اللہ نے دنیا اس تو علاوہ بھی بہت ساریاں صفتاں نے اے دنیا دے اندر اللہ نے میرے پاک پیغمبر نو صفتاں عطا فرمائیاں، اور جدوں قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے آنا سید ولد آدم، کہہ دیو سبحان اللہ، آنا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر وما من نبی یومئذ آدم۔ آمینہ دلال علیہ السلام دا فرمانے گرامی آ صفتاں نے جیڑیاں آخرت نو قیامت دے دن اللہ نے اپنے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمایا نے، آپ فرماندے نے آنا سید ولد آدم، میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا۔ ایتھے محلے دا کونسلر نہیں سنبھالیا جاندا، ایتھے علاقے دا ناظم نہیں سنبھالیا جاندا، ایتھے جناب علاقے دا چیئرمین نہیں سنبھالیا جاندا، ایم پی ایم این اے بن جاتے او تے اپنے آپ نو مخلوق ہی کوئی نوی سمجھدا ہے، پر میں قربان جاواں سونے تہاڈی عظمتوں۔ آمینہ دلال فرماندے نے آنا سید ولد آدم، میں اولاد آدم دا قیامت دے دن میں اولاد آدم دا سردار ہوواں گا، ولا فخر، آپ فرماندے نے فخر والی گل نہیں، وبیدی لواء الحمد، آپ فرماندے نے حمد دا جھنڈا اے میرے ہاتھ وچ ہوئے گا، ولا فخر، اے بھی گل فخر والی نہیں، حالانکہ سونےو ایک چھوٹی گل نہیں۔ آمینہ دے لال علیہ السلام نو اللہ نے جدوں تو جناب آدم نو پیدا فرمایا آج تک اور قیامت دیاں دیواراں تک جنی مخلوق پیدا ہونی ہے، اللہ نے میرے مصطفیٰ نو سارے دا سردار بنا دیتا ہے۔ ایڈا وڈا اعزاز، ایڈا وڈا تمغہ اللہ نے پیارے پیغمبر علیہ السلام نو عطا فرمایا، اور جس نبی نو اللہ نے شان نہ دیتا، مقام نہ عطا فرمایا، اس نبی دی ناموس دی حفاظت واسطے آج میری یوتھ فورس دے شہبازہ حافظ افضل شیخ نے اے جناب مجمع سجایا، حافظ سلمان نے اللہ دا پیغام سنان واسطے، حافظ عامر نے رب دا پیغام سنان واسطے کتاب و سنت دے پروانے انوے کٹھیاں کیتا۔ اور شہبازو میری یوتھ فورس دے نوجوانوں اپنے اس عزم تے قائم رہنا اور رب نال وعدہ کرنا، اللہ جب تک زندہ رہاں گے تیرے پیغمبر دی ختم نبوت واسطے دشمن نہ لڑتے رہاں گے۔ اے عہد کر دیو، اور بولو عہد کر دیو، عہد کرو اپنے علماء نال نہیں بلکہ ڈائریکٹ عرش والے خدا نال، جس نبی نو اللہ نے اینا شرف اینا اعزاز عطا فرمایا۔ آج ساڈی محبت عقیدت دا بھی اظہار ہے، اسی بھی آنے اس پیارے پیغمبر علیہ السلام تو تنوار دیواں تے منوار دیواں، تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں۔ ایمان دا تقاضا اے وے، اور انشاءاللہ الرحمن میری جماعت دا ہر شہباز، میری یوتھ فورس دا ہر نوجوان اور میری جماعت دا ہر بوڑھا اللہ دے فضل و رحمت دے نال اس عزم نال، اس ذوق نال، اس شوق نال، اس محبت نال
اللہ دی توفیق نال جب تک زندہ رہن گے توحید و سنت دا پھریرا لہران دے رہن گے، اور انشاءاللہ الرحمن جب تک زندہ رہن گے مصطفیٰ دی ختم نبوت دا پرچم لہران دے رہن گے۔ دنیا دی کوئی طاقت انہاں دے رستے رکاوٹ نہیں بن سکے گی۔ اللہ کو دعا ہے اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔